میرے پیر شبیر نے کربل وچ حق تعالیٰ دا فرمان سنا۔ جو فرمیسو کہ میرے پیر شبیر نے کربل وچ حق تعالیٰ دا فرمان سنائے، میرے پیر شبیر نے کربل وچ حق تعالیٰ دا فرمان سنائے، پر ظالمہ ظلم دی حد کی تھی، ہی صابر کھڑتے شان سنائے، مٹ ونجنے باطل کربل وچ سائیں حق واروں اعلان سنائے، کربل تو دانش شام توڑی چڑھنے سے تے قرآن سنائے، کربل تو دانش شام توڑی چڑھنے سے تے قرآن سنائے۔ ماشاءاللہ توجہ فرمیسو کہ سائیں کربل دے میدان اندر حق باطل دی پہچان تھئی، توجہ فرمیسو کہ سائیں کربل دے میدان اندر حق باطل دی پہچان تھئی، حق حاوی تھیا ہا باطل تے ات حق دی ظاہر شان تھئی، نانے دے دین تے امت کی تے ہائی آل سبھو قربان تھئی، میرے پیر دے دانش صبران تے کائنات سبھو حیران تھئی، کائنات سبھو حیران تھئی۔ اوڈو 9 لاکھ فوج یزید دی ہے، اوڈو 9 لاکھ فوج یزید دی ہے، میرے پیر دا صرف محلہ ہا، امتحان صبر دے نال لیتس، سائیں وقت شہادت کلا ہا، ہس سجدے وے سر کٹوایا، دیدار کرایا اللہ، توقیر حسین نماز پڑھی کربل دی ریت مسلحہ، توقیر حسین نماز پڑھی کربل دی ریت مسلحہ۔ ماشاءاللہ شبیر دے گامے چ مومنہ دے کدی اکھی نیر چ رکنا نہیں، توجہ فرمیسو کہ شبیر دے گامے چ مومنہ دے کدی نیر اکھی تو رکنا نہیں، حق حاوی رہنے معاشر تہیں، حق کہیں جاتے بھی چھکنا نہیں، لوگ ویندے باطل نعرہ سن، حبدار حسین دا لکنا نہیں، جیندے وارو دانش رب ہووے شبیر دا چرچا مکنا نہیں، جیندے وارو دانش رب ہووے شبیر دا چرچا مکنا نہیں۔ توجہ فرمیسو کہ امتحان حسین دا سوکھا نہیں، سنگ ریزہ ریت تلال دیتے، امتحان حسین دا سوکھا نہیں، سنگ ریزہ ریت تلال دیتے، دیتا اکبر سال 18 دا معصوم پیاسا نال دیتے، ایک دین دی خاطر کلبل وچ ہاں جو کچھ پیر سنبھال لیتے، نہیں بجھنا دانش قیامت تہیں شبیر چراغ جبال لیتے، شبیر چراغ جبال لیتے۔ ماشاءاللہ میری مراد جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد اقبال سیدی صاحب ذکر حسین فرمیسن، سارے دلیں کو منور فرمیسن، زوردار نعرہ دے نال استقبال کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔